رل مل بیٹھو صاحبان سارے، بزم ادب سجائیے جی بسم اللہ، کریے اللہ رسول دی صفت نالے رل مل پیر منائیے جی بسم اللہ۔ پھر بیٹھو خاموشی نال بزم اندر، جے کچھ سنیے سنائیے جی بسم اللہ، پڑھ کے کلمہ ویران آغاز محفل، اچا نعرہ لگائیے جی بسم اللہ۔ شک نہیں اک سچ منو ان الحق، ہر حق دل جان نوری، نور نور دی آپے تخلیق کیتی ہے او کل نوری گلستان نوری، بالا تر بلند مقام والا نوری در ہے دربان نوری، جس دا طالب ویران خود ذات اللہ، میرا عربی سلطان جنان نوری۔ حسن و جمال سبحان اللہ، بانکی چال کیسی میرے یار دی ہے، اس دے نال مہتاب نہ رل سکیا، ایسی شان اس میری سرکار دیے۔ لکھاں یوسف جے او قربان گئے نے، دیکھی شوخی جد اس دے رخسار دیے، اس دی جھلک ویرانہ سے دنیا، ایسی چمک ڈاڈی کوسار دیے۔ یاد تھی غافل نہ کدی ہوواں تیرے پیار نی خاطر، دوا منگی روگ عشق اجران نہ وچ سینے، دارو دید تے وصل شفا منگی، تاج و زر نہ شائی جگ دی، در پاک تھی بوٹے وفا منگی، منگیا تدھ تھی اور ویران کچھ نہ، یا سرکار بس میں تیری رضا منگی، یا سرکار بس تیری رضا منگی، یا سرکار بس تیری رضا منگی۔